کارکن صحافیاں دے مسائل اج وی اونج ای نیں جیویں کئی دہائیاں پہلے سن۔ میڈیا دی آزادی دی گل ہووے یا صحافتی اداریاں تے کوئی اوکھا ویلا آوے، کارکن صحافیاں نے اگلے مورچیاں تے جنگ لڑی اے۔ اس دے باوجود جد اوہناں دے اپنے حقوق دی گل ہوندی اے تے اخبار مالکان طوطے وانگر دیدے پھیر لیندے نیں۔ ہمارے ساتھ گورنمنٹ زیادتی کرتی ہے، سوشل میڈیا گٹر ہے۔ تو لندن میں دیکھیے، 1.25 سال میں فیصلہ ہو گیا، تو یہ کوئی نئی بات نہیں ہے ہمارے ساتھ۔ جج صاحبان بھی، جس نے بھی کہا ہے، وہ غلط ہے۔ اج وی کنے ای اخباری کارکن نیں جیہڑے کئی کئی مہینیاں دی تنخواہ توں محروم نیں۔ کیمرا انشورڈ اے، گڈی انشورڈ اے، مائیک انشورڈ اے، مگر جیہڑا کیمرے دے پچھے کھڑا نوجوان اے، اوہ انشورڈ نہیں، رپورٹر انشورڈ نہیں۔ مالک نے اپنی ہر چیز جیہڑی انشورڈ کرا کے اپنے آپ نوں محفوظ کیتا اے۔ اشتہار دے پیسے مالک نوں ملدے نیں، بھکھ عام کارکن نوں ملدی اے۔ فائدے مالک نوں ملدے نیں، سزا کارکن نوں ملدی اے۔ فیلڈ چ شہید، زخمی کارکن ہوندا اے اور اس کارکن دے ناں نوں مالک ویچ کے اپنا ذاتی فائدہ لیندا اے۔ اس وقت ساڈے اک اندازے مطابق، چونکہ 11 تاریخ نوں پٹیشن وی اے سپریم کورٹ چ، جس چ میں خود پارٹی ہاں، اور اسی جیہڑی بنا کے رپورٹس بھیجی گئی اے، اس رپورٹ دے مطابق ہن تک کم و بیش 75% اخبارات ایسیاں نیں، نمبر 1 اخبارات، جیہدے چ نہ انشورنس اے، نہ میڈیکل دی سہولت اے اور نہ ہی اوتھے ریگولر دے لیٹر دتے جاندے نیں۔ 87% ٹی وی ایسے نیں جنہاں دے وچ نہ ریگولر لیٹر نیں، نہ میڈیکل دی سہولتاں نیں، نہ انشورنس اے، کوئی چیز نہیں دتی جاندی۔ جیہدا بالکل واضح ہیگا کہ جیہڑا ناں پیمرا، ویج بورڈ اور وزارت قانون اور وزارت اطلاعات، چاراں دی خلاف ورزی کیتی جا رہی اے۔ ایہدے تے اسی 11 تاریخ نوں سپریم کورٹ دے متوقع ڈیسیژن توں بعد اک کمپین چلا رہے ہاں۔ ایہہ کمپین ہوئے گی اوہناں تمام اداریاں دے باہر، جیہڑے لوک، جیہڑے ادارے جیہڑے نیں تنخواہاں نہیں دے رہے وقت تے، ویج بورڈ دے مطابق نہیں دے رہے، چھانٹیاں کر رہے نیں اور کارکناں دا معاشی استحصال کر رہے نیں۔ پاکستان دے وچ جیہڑے کارکن صحافی نیں، میں سمجھنا اس وقت اوہناں دا اس طرح لگدا اے جیویں کوئی مائی باپ نہیں، کوئی والی وارث نہیں، بالکل لاوارث ہوئے نیں۔ اور اک عام کارکن صحافی جیہڑا کسے اخبار وچ یا کسے چھوٹے ٹی وی چینل دے وچ کم کردا پیا، اوہ اس طرح لگ رہیا اے کہ جیویں اوہدی زندگی اور اک بھٹھا مزدور دی زندگی اک ہی جیسی اے اور اوہدے کوئی فرق نہیں ہیگا۔ اوہدی وجہ ایہہ وے کہ بھٹھا مزدور تے فیر وی جیہڑا اے یا کسے فیکٹری دے وچ کم کرن والا مزدور جیہڑا اے، اوہدے کوئی لیبر لاز نیں اور اوہدے اتے امپلیمنٹیشن وی کسے حد تک ہون دی گل وی کیتی جاندی اے سوسائٹی دے وچ وی۔ لیکن دوسرے پاسے جیہڑی آواز اٹھان والے لوک نیں، جیہڑے لوکاں نوں شعور دے رہے نیں، لوکاں نوں دس رہے نیں کہ جناب ایہہ رولز اینڈ ریگولیشن نوں فالو کرنا چاہیدا اے مختلف شعبیاں دے وچ، اوہ نیں صحافی جیہڑے شعور پیدا کر رہے نیں، جیہڑے اویئرنیس دے رہے نیں۔ لیکن اوہناں دے نال خود کی ہو رہیا اے، ایہہ اس توں جیہڑا اے ساڈی سوسائٹی وی جیہڑی اے اوہ نہیں جاندی، اوہناں نوں وی نہیں سمجھ۔ عام آدمی نوں تے بارے تے ایہہ سمجھدا اے کہ صحافی جیہڑا اے اوہ بڑا بااثر ہوندا اے اور ایہہ بڑا کوئی امیر آدمی ہوندا اے، لیکن اس طرح نہیں ہیگا۔ بڑے برے حالات نیں ساڈے پاکستان دے وچ۔ اوہدی وجہ اے کہ جیہڑی ساڈی یونین اے اوہ کمزور ہوئی اے، اوہدے چ دھڑے بندیاں دی وجہ توں جیہڑا اے صحافی کارکن کمزور ہویا اے، اوہدا نقصان ہویا اے اور اوہدا فائدہ جیہڑا میڈیا ہاؤسز دے مالکان نے اٹھایا اے اور ایہدے نال نال جیہڑیاں حکومتاں نیں اوہناں نے اٹھایا اے۔ اور اوہدی وجہ توں اج جیہڑا صحافیاں دی جیہڑی اس طرح گل نہیں ہو پا رہی اور اوہناں دے حقوق دی گل اس طرح نہیں ہو پا رہی۔ اس لئی جیہڑا اے اج میں سمجھنا کہ دن بہ دن جیہڑا اے اوہ پریشانی جیہڑا اے صحافیاں دے وچ اس حوالے نال ودھ رہی اے۔ اوہناں دے گھر دا چلھا بلے نہ بلے، اخبار مالک دے لائف سٹائل چ کوئی فرق نہیں آندا۔ اس توں ودھ المیہ ایہہ وے کہ اخبار مالکان نے اجیہیاں تنظیماں بنائیاں ہوئیاں نیں جیہڑیاں سرکاری اشتہار تے کروڑاں دے وصول کردیاں نیں، پر اوہناں دے کارکناں دیاں تنخواہاں چند ہزار روپئیے ہوندیاں نیں۔ نان پروفیشنل جیہڑے لوک نیں نا، اوہناں نے اخبارات بنانے شروع کر دتے نیں، ٹی وی چینل، اخبار، اوہ اس انڈسٹری چ بڑی تیزی نال آ رہے نیں۔ اوہدی وجہ یا تے ایہہ ہیگی اے کہ بلیک منی نوں وائٹ کرنا یا سیاسی طور تے اپنے آپ نوں جیہڑا اے نا پروموٹ کرنا یا کجھ ہور اوہناں دے مقاصد۔ اوہدا نشانہ جیہڑا اے نا اوہ جیہڑے نیں نا، اوہ بن رہے نیں۔ اس توں ودھ ایہہ کہ سینکڑے اخبار ایسے نیں جنہاں دی سرکولیشن تاں سواں چ اے، پر اوہ اشتہار کروڑاں دے لیندے نیں۔ اوہناں دے کارکناں دا حال ویکھیے تے کئی فاقہ کشی تے وی مجبور نیں۔ ساڈی بہت وڈی بدقسمتی ایہہ ہے کہ ساڈی مارکیٹ دے وچ اس طرح دے لوک، اس طرح دے سیٹھ آ گئے نیں کہ جنہاں نے ڈمی اخبارات یا لوکاں کولوں ڈکلیریشن پرچیز کر کے اوہناں نے کم شروع کیتا اور اس نوں اک اخباری صنعت نوں اک ایسا دھندا بنا چھڈیا کہ اج اوہناں کول دو یا چار لوک جیہڑے جرنلسٹ ہوندے نیں اور اوہناں دے کول اوہ وی پراپر کم نہیں کر رہے ہوندے نیں، اوہ صرف اوہناں دا نام استعمال کردے نیں اور اوہناں لوکاں نے، اوہ مالکاں نے، اوہناں سیٹھاں نے کجھ تنظیماں بنا کے اخباری مالکاں دے ناں تے، ایڈیٹراں دے ناں تے جیہڑیاں تنظیماں بنا لئیاں نیں، اوہدے وچ جا کے اوہ لوک کر ہن ایہہ رہے نیں کہ مل کے گورنمنٹ نوں بلیک میل کردے نیں۔ گورنمنٹ نوں بلیک میل کر کے اپنے چند کارکن جنہاں دی بمشکل 10 یا 15 ہزار روپے سیلری ہوئے گی، اوہ وی دو یا چار لوک نیں ایہناں اداریاں دے وچ اور کروڑاں روپے دے اشتہارات لے رہے نیں۔ اور ایہہ اج توں یعنی مسلسل پچھلے کوئی 15-16 سال دا تسیں اگر ایہناں the government level they اتے سرکاری اداریاں دا آڈٹ کرایا جاوے تے ایہناں لوکاں نے کروڑاں روپے دے اشتہارات اس مد چ لئے ہوئے نیں۔ اور ایہہ لوک باہر ایہہ باور کراؤندے نیں، ایہہ تنظیماں بنا کے، اپنیاں ایسوسی ایشناں بنا کے کہ اسیں جناب بہت زیادہ بڑے وڈے پیمانے تے کم کر رہے ہاں۔ اور گورنمنٹ نوں، چونکہ ایہہ جدوں تنظیماں بناؤندے نیں، گورنمنٹ نوں ایہناں لئی ملنا آسان ہو جاندا وا۔ اور ایہہ اس آسانی دا فائدہ اٹھاؤندیاں ہویاں اپنے جیہڑے کوئی دو یا چار کارکن نیں، اوہناں دا وی، یعنی پچھلے کوئی، اگر دیکھیا جاوے تے 2-3 سال توں خاص طور تے تنخواہاں دا جیہڑا ایہہ چھوٹے اخبارات دے ناں تے، اور ایہہ لوک، ایہناں دے ناں بہت وڈے نیں۔ ایہہ لوک، ایہہ یعنی کوئی تقریباً ایسے لوک ہے نیں کہ جنہاں دے اخبار 100 توں زیادہ چھپدے نہیں اور ایہناں دے کول تن تن چار چار شہراں دے ڈکلیریشن نیں کہ ساڈا نیشنل پیپر ہے۔ مارکیٹ چ میسج دیندے نیں کہ ساڈا نیشنل پیپر ہے، ساڈا چار شہراں چوں پیپر چھپدا وا۔ اور ایہہ اک کاپی چھپوا کے اس دیاں اگوں صرف پلیٹ چینج کردے نیں۔ اس پلیٹ دی مد دے وچ ایہہ گورنمنٹ دے کولوں 40-40 لکھ روپیہ اک اک سٹیشن توں لے رہے نیں۔ سانوں سیٹھ مافیا دے اگے کھلونا پئے گا، اوہناں دی اکھاں چ اکھاں پا کے گل کرنی پئے گی۔ دیکھو جی، تسیں کسے وی فیکٹری چ کم کردے ہو، تہاڈی سیلری 1 مہینے توں تھلے نہیں جاندی، تہانوں اس فیکٹری دا مالک فوری تنخواہ دیندا ہے۔ کیا ساڈے صحافی ورکر اینے ہی گر چکے نیں کہ اوہناں نوں فیکٹری مالکاں توں وی تھلے رکھیا جا رہیا ہے کہ اوہناں دی 4-4، 5-5 مہینے تنخواہاں روکیاں جاندیاں نیں؟ جدوں تک اسیں مالکان دے نال اوہناں دے رویے دے مطابق اوہناں نال گفتگو نہیں کراں گے، اگر اوہ سانوں اک گال کڈھن گے ساڈے ورکراں نوں، اسیں اوہناں نوں تن گالاں کڈھاں گے۔ پہلے اسیں اوہناں نال ہر رویے نال، ہر اچھی لینگویج دے نال اوہناں نال مذاکرات وی کیتے نیں۔ ہر جگہ تے پلیٹ فارم تے جا کے اوہناں نال اسیں بیٹھے وی ہاں، بیٹھک وی کیتی ہے اپنے ورکرز دی خاطر، لیکن ساڈا اوہ صبر دا جیہڑا دامن ہے اوہ ختم ہو چکیا ہے۔ ہن اگر ساڈے ورکراں نال بدتمیزی کرن گے تے اسیں اوہناں نوں گال کڈھاں گے، اوہ ساڈی سیلری نہیں دین گے، اسیں اوہناں دے دفاتر دا گھیراؤ کراں گے۔ ٹھیک ہے، جس طرح نال ساڈے نال بہیو کرن گے، اسیں اس طرح دا اوہناں نوں جواب دیواں گے۔ اور میری مالکان دے نال ریکوئسٹ ہے کہ ساڈی کسے نال کوئی ذاتی دشمنی نہیں گی، قطعاً نہیں گی۔ اوہ ساڈے ورکراں نوں خوش رکھن، اسیں اوہناں دی خاطر اگلے محاذ تے جا کے لڑائی وی کراں گے، اوہناں دے اشتہارات دی بقایا دی جنگ وی لڑاں گے۔ جیہڑے لوکاں دے بقایا جات اوہناں نے دینے نیں، اوہناں کول وی جاواں گے اسیں۔ لیکن شرط اکو ہی ہے، ساڈا ورکر خوش ہووے، اوہنوں سیلری جیہڑی ہیگی ہے ویج بورڈ دے مطابق ملے اور اوہدی عزت و نفس جیہڑی ہیگی اوہ ادارے چ محفوظ ہووے۔ صحافی آگوآں دا آکھنا ہے کہ اوہ ہن ایسے فراڈیے مالکان دے خلاف فیصلہ کن جنگ لڑن گے، جیہڑے ورکر دا لہو پی پی کے آپھر گئے نیں، تے نال اوہناں دے وی کن کھچے جان گے جیہڑے ٹی وی تے بہہ کے تے لمے لمے لیکچر جھاڑدے نیں، پر اوہناں دے اداریاں چ کم کرن والیاں نوں ٹائم تے روپئیے لبھدے نیں تے نہ ہی نوکری دا کوئی تحفظ ملدا ہے۔